حاتم تائی دے دروازے تے جڑا منگتا ہوتا ہے انہوں خیرات مل جاندی ہے، اوہی منگتا دوجے دروازے تے جاندہ ہے انہوں پھر خیرات مل جاندی ہے، او تیسرے دروازے تے ہوتا ہے انہوں پھر خیرات مل جاندی ہے۔ آپ فرماندے نے حاتم تائی دے 10 دروازے مک جاندے نے، منگتے دی طلب پوری نہیں ہوندی۔ آپ نے فرمایا جڑا نبی کریم دے دروازے تے جاندہ ہے، جنہوں نبی کریم دے دروازے تو ایک مرتبہ خیرات مل جاندی ہے، انہوں دوجے دروازے تے جان دی لوڑ ہی نہیں پیندی۔ آپ فرماندے کہ حاتم تائی دے 10 دروازے مک جاندے نے، منگتے دی طلب نہیں مکدی، مگر آپ فرماندے نے کہ ایک آدھا سخی ہویا، فرمایا کہ سخی تھی ہوئی نا کہ جدے دروازے تے منگتا ایک واری آ جائے، بس ایک واری دے دروازے تے آ جائے